اما عائشہ کا ہار گواچ گیا تے پانی ہوتے کوئی نہیں. نبی پاک فرمایا بھئی قافلہ جلدی اتھوں اٹھاؤ کسی اس جگہ سے جا کے رکیے تاکہ پانی مل جائے, وضو ہو جائے, فجر دی نماز ادا ہو. اور جدوں قافلہ تیار ہو گیا نا تے ام المومنین آکھیا میرا تے ہار گم ہے. نبی پاک صحابہ نے فرمایا بھئی عائشہ دا ہار تلاش کرو. ہن ہار لبے نہ پیا, تلاش کردیاں ادھروں نماز دا ٹائم تھوڑا کچھ صحابہ اٹھے تے حضرت ابو بکر صدیق دے کول آ گئے, صدیق اکبر کولوں, تے کہنے لگے صدیق اپنی شہزادی میں آکھیا کرو چیزاں سنبھال کے رکھیاں کرے, اج اگر فجر دی نماز چلی گئی تے کدے کھاتے پے گی, عائشہ دے کھاتے ہی جائے گی نا, ہار گواچ گیا. ہن ٹائم رہ گیا تھوڑا, اگے پانی دی جگہ تک پہنچیا نہیں جا سکتا. اللہ فرمایا جبریل جا میرے محبوب نو کہے فرم یجدو ماء فتیمموا صعیدا طیبا. میں محبوبہ تیری امت تے انعام پیا کرنا وا, جے کدے ہو جئی صورت حال سامنے آ جائے, پانی نہ ملے تے مٹی نال تیمم کر لیا کرن, نماز بھی ہو جائے گی, تلاوت بھی ہو جائے گی. یہ تیری امت تے میرا انعام ہے, تیری امت تے میرا انعام ہے. پچھلیاں امتاں وچوں میں کسے نو بھی تیمم دی دولت نہیں دتی, تیری امت ریگستان وچ ہوے, پہاڑاں وچ ہوے, نماز دا ٹائم ہو جائے, پانی کوئی نہیں, مٹی تے دو ضربہ مار کے ہاتھ جھاڑ کے ایک چہرے تے مل لین, دوجا کونیاں تک ہاتھاں تے مل لین, اے وضو دی جگہ تے بن جائے گا. نماز بھی پڑھ سکدے نے, قرآن بھی پڑھ سکدے نے. مسلمانوں اوہی صحابہ جڑے ہار گم ہون تے صدیق نو آ کے کلا دے رہے سن کہ ابو بکر بیٹی نو آکھیا کرو, شہزادی نو آکھیا کرو چیزاں سنبھال کے رکھیا کرے. اللہ دی قسم جدوں تیمم دی دولت ملی, اوے صحابہ دوڑ کے آئے صدیق اکبر وال تے کہنے لگے ابو بکر اے تیرا پہلا احسان نہیں, کملی والے دی امت تے تیرے گھرانے دا نہ عائشہ دا ہار گواچدا, نہ امت نو تیمم دی نعمت ملدی. اما عائشہ دی بھول ہار بھولیا نا, پوری امت نو تیمم دے گئی کہ نہ دے گئی؟ کوئی آج زبان درازی کرے ام المومنین دے خلاف, میرا سونا ساڈیاں نیکیاں تو انہاں دیاں بھولاں دا زیادہ مقام ہے.